الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأولاده وأحبابه وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه في القرآن المجيد: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ آپ سارے حضرات درود پاک مل کے پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ پیار سے کہیں سبحان اللہ۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ نبی دے حسن و جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ نبی دے حسن و جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ خدیجہ اعلیٰ، بتول اعلیٰ، علی وی سوہنا، حسین سوہنا۔ پیار سے کہیں سبحان اللہ۔ خدیجہ اعلیٰ، بتول اعلیٰ، علی وی سوہنا، حسین سوہنا۔ نبی دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں۔ نبی دے اہل و عیال ورگا کسے کسے دا آل و عیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ نبی دے حسن و جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ کروڑاں یوسف دے ہوسن عاشق، ہزاراں موسیٰ دے منن آلے، میرے نبی دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی۔ میرے نبی دے بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں۔ نبی دے حسن و جمال ورگا کسے دا حسن و جمال کوئی۔ اللہ رب العزت جل مجدہ، عم نوالہ و عظم شانہ، عم نوالہ دی حمد و ثنا۔ حضور نبی پاک صاحب لولاک، سید المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، سراپا رحمت، سرور دو عالم، وجہ تخلیق کائنات، مقصد مقصود کائنات، سیدہ طیبہ طاہرہ، مخدومہ کائنات، سیدہ زہرا پاک کے کریم بابا جان، حسنین کریمین طیبین طاہرین، آپ کے کریم نانا جان، حضرت ابو بکر، عمر، عثمان و حیدر، آپ کے ملجا و مأوا احمد مجتبیٰ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ کی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام پیش کرنے توں بعد، محترم حاضرین و سامعین، اج دی خوبصورت محفل پاک جناب محترم محمد شعیب ڈار صاحب، انہاں نے اس محفل پاک دا انتظام و اہتمام کیتا ہے۔ اللہ تعالیٰ اس محفل پاک نوں درجہ قبولیت عطا فرمائے۔ پیر طریقت، رہبر شریعت، صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا سید قلب عباس شاہ صاحب، آپ سٹیج دی زینت نیں، اور حضرت علامہ پیر سید تنویر حیدر شاہ صاحب، اللہ تعالیٰ سادات دے علم دے اندر اضافہ فرمائے۔ اور لجپال کریم نبی اس محفل دے طفیل ساڈیاں غلطیاں نوں معاف فرمائے۔ نقیب محفل جناب حافظ محمد عثمان صاحب خوبصورت حاضری اپنی پیش کر رہے سن۔ اللہ تعالیٰ آپ دے وی قلوب و اذہان نوں روشن فرمائے اور جتنے حاضرین بیٹھے ہیں سب دے قلوب و اذہان نوں روشن کرے۔ کوئی طویل گفتگو نہیں حضرات، میں صورتحال توں بالکل بخوبی باخبر ہاں اور اس چیز نوں بڑا احسن طریقے نال محسوس کر رہا ہاں کہ زیادہ طوالت دا پروگرام ہوئے گا تو پھر بے چینی زیادہ بڑھ جائے گی، لیکن جتنی گفتگو ہوئے گی، میں امید کراں گا کہ تسی توجہ نال سماعت کرو گے۔ اساں لجپال کریم نبی دے میلاد دی محفل نوں سجا کے بیٹھے ہاں اور ساڈا الحمدللہ ایہہ عقیدہ ہے کہ حضور پوری کائنات دے وچوں سب توں بڑی اللہ دی نعمت نیں۔ بالکل جو سادہ جیہی گفتگو ہوئی تے پنجابی دا ماحول ہے تے تساں سمجھنے دی کوشش کرنی ہے۔ ساڈا ایہہ الحمدللہ عقیدہ ہے اور عقیدہ وی قرآن و حدیث والا۔ کوئی گھڑیا ہویا عقیدہ نہیں، نہ کوئی بناوٹی عقیدہ ہے، نہ کوئی آرٹیفیشل تے مصنوعی عقیدہ ہے۔ اللہ دا قرآن وی اس عقیدے دا گواہ ہے تے سوہنے نبی دا فرمان وی اس عقیدے دا گواہ ہے کہ کائنات دے اندر رب دیاں جتنیاں وی نعمتاں نیں، لا تعداد، جنہاں نوں اسی نہیں گن سکدے، انہاں ساریاں نعمتاں وچوں سب توں بڑی نعمت اللہ دے حبیب دی آمد ہے۔ سب توں بڑی نعمت رب نے جیہڑی سانوں عطا فرمائی ہے، اوہ حضور دی ذات ہے۔ حضور نعمت عظمیٰ وی نیں، حضور فضل کبیر وی نیں، اللہ دا سب توں بڑا کرم وی نیں۔ اور اساں چونکہ مسلمان ہاں، جدوں وی رمضان شریف آوندا ہے، اسی رمضان شریف دے اندر ویکھنے ہاں کہ جدوں آخری، قبلہ شاہ صاحب، عشرہ شروع ہوندا ہے تے لوگ پچھن لگ پیندے نیں علماء توں، جی 27ویں رات کدوں ہے؟ تے تسی وی پچھدے ہو؟ تسی وی پچھدے ہووو گے جی 27ویں رات کدوں ای؟ تے اگوں سوال کیتا جاندا اے بھئی 27ویں جو لبھنا اے، 27ویں نوں ہویا کی اے؟ تے بندے آہندے جی 27ویں نوں اللہ دا قرآن نازل ہویا، اللہ دے قرآن دا نزول ہویا اے لوح محفوظ تے۔ تے رات بڑی برکت آلی اے۔ بھئی کیوں برکت آلی اے؟ کہندے نیں جی اللہ دا قرآن فرماندا اے، لیلۃ القدر خیر من الف شہر، ایہہ رات 1000 مہینے نالوں بہتر رات۔ کیوں؟ اس دے اندر قرآن نازل ہویا اے۔ میں سوال کرنا چاہنا، قرآن دے بارے اللہ دا قرآن خود کی کہہ رہیا اے؟ اللہ دا قرآن فرماندا اے کہ قرآن رحمۃ للمؤمنین۔ توجہ ہے؟ حافظ صاحب بیٹھے ہن، شاہ صاحب بیٹھے ہن، آپ نے بھی قرآن پڑھیا ہوئے گا، قرآن دی تلاوت کردے ہووو گے۔ اللہ دے قرآن دے اندر رب نے کدھرے ایہہ نہیں فرمایا کہ قرآن کافراں لئی رحمت اے، قرآن مشرکین لئی رحمت اے، بلکہ اللہ دے قرآن نے فرمایا میں ایمان والیاں واسطے رحمت ہاں۔ توجہ ہے کہ نہیں؟ میں ایمان والیاں واسطے رحمت ہاں۔ رحمۃ للمؤمنین اللہ نے فرمایا اے کہ جیہڑا مومن ہوئے گا، ایمان والا ہوئے گا، جدوں اوہ قرآن پڑھے گا، قرآن نال پیار کرے گا، ادب کرے گا، احترام کرے گا، اللہ دا قرآن اوہدے واسطے رحمت وی اے، اوہدے واسطے شفا وی اے، اوہدے لئی سکون وی اے، اوہدے واسطے اطمینان وی اے، اللہ دا فضل وی اے، کرم وی اے۔ عرض کرنا چاہنا، جس رات رحمۃ للمؤمنین آوے، اوہ لیلۃ القدر بندی اے۔ جس رات رحمۃ للعالمین آوے، اوہ لیلۃ المیلاد بندی اے۔ تسی بڑی دیر توں نہیں بولے، ہن بولنا اے، مہربانی کرنی اے۔ جیہڑی رات نوں قرآن آوے، اوہ تے رات حضرات شب قدر بندی اے، تے جیہڑی رات رحمۃ للعالمین آوے، اوہ رات لیلۃ المیلاد بندی اے۔ تے حضرات اس رات قرآن آوے، اوہ 1000 مہینیاں نالوں افضل اے، تے جیہڑی رات خود قرآن والا آوے، اوہ رات کیوں افضل نہیں؟ توجہ ہے کہ نہیں؟ ایہہ رحمۃ للمؤمنین ہے، ایہہ صرف مومناں واسطے رحمت ہے۔ میرا نبی ساریاں جہاناں واسطے رحمت ہے۔ ایہہ کافراں لئی وی رحمت، ایہہ بے ایماناں لئی وی رحمت، ایہہ انساناں لئی وی رحمت، ایہہ مسلماناں لئی وی رحمت، ایہہ تے نباتات لئی وی رحمت ہے، حیوانات لئی وی رحمت ہے۔ رب فرماندا ہے، جتھوں جتھوں دا میں رب ہاں، اوتھوں اوتھوں دا میرا نبی رحمت بن کے آیا ہے۔ تے رب رب العالمین ہے، سوہنا رحمت للعالمین۔ اس لئی میں اس چیز تے پورے عقیدے نال ٹھوس بنیاد تے ایہہ بات کہن دا حقدار ہاں، ذمہ داری نال کہہ سکنا کہ کائنات دے اندر ہر رات توں افضل اوہ رات ہے جس رات آمنہ دا لال آیا۔ کیونکہ جس رات رحمت للمؤمنین آوے، اوہ قرآن والی رات ہے، تے جیہڑی رات قرآن والا آوے، اوہ کیوں نہیں شب قدر نالوں وی افضل رات؟ اس لئی مولوی دا ایہہ ڈھکوسلا ایتھے ہی بھسم ہو گیا، ایتھے ہی ختم ہو گیا کہ تسی عید میلاد النبی کردے ہو۔ اسی ایہہ کہنے آں، عید میلاد النبی تاں کرنے آں، میلاد والا دن عید الفطر دا وی سردار ہے، عید الاضحیٰ دا وی سردار ہے۔ توجہ ہے کہ نہیں؟ کیونکہ اس رات نوں اوہ آیا ہے جیہدی وجہ توں پوری کائنات بنی۔ پیار نال کہو نا سبحان اللہ۔ ہن حضرات ایہہ نہر دے کنارے بہہ کے، ایہہ پچھاں جناب جنگل وچ بہہ کے تسی اجنبی دا میلاد پئے کردے ہو، تے اج وی بچہ بچہ، تے اج وی نوجوان کہہ رہیا، عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا زمانہ آ گیا، لب پہ صلی اللہ کا ترانہ آ گیا، لب پہ صلی۔ مل کے کہہ لینا، پیار نال کہہ لو، عید نبوی کا زمانہ آ گیا، لب پہ صلی اللہ کا۔ آؤ میرے آقا دے غلامو، رب کائنات کہہ رہیا اے، واذکروا نعمت اللہ علیکم۔ او ایمان والیو، میریاں نعمتاں نوں یاد کرو۔ اللہ فرماندا اے، اگر نعمتاں نوں گننا شروع کر دیوو، زندگیاں مک سکدیاں نیں، اللہ دیاں نعمتاں شمار نہیں کیتیاں جا سکدیاں۔ ایہہ زمین وی رب دی نعمت اے، آسمان وی رب دیاں نعمتاں نیں، ایہہ سورج وی رب دی نعمت اے، ایہہ چند دی چاندنی وی رب دی نعمت اے، ایہہ زندگی زندگی وی نعمت اے، ایہہ سانس لے رہیا وی نعمت اے، ایہہ رزق ملدا پیا اے، ایہہ وی نعمت اے، ماں باپ وی نعمت نیں، مکان وی نعمت اے، ایہہ محلات رب نے عطا فرمائے نیں، ایہہ وی نعمتاں نیں، ایہہ ساریاں نعمتاں نیں۔ اللہ فرماندا اے، ایہہ ساریاں نعمتاں تے ہن، پر جنہوں میں سب توں بڑی نعمت عطا کر کے گھلیا اے، اوہ آمنہ دا لال اے، اللہ دا حبیب اے، سارے جگ دا طبیب اے۔ تاں ہی مل کے کہنا، عید نبوی کا زمانہ آ گیا، عید نبوی کا زمانہ آ گیا، لب پہ صلی اللہ کا ترانہ آ۔ پھر آؤ میرے مسلمان، اللہ دا قرآن دا دوجا مقام رب فرماندا، وذکرہم بایام اللہ۔ اللہ فرماندا، میرے خاص دناں نوں یاد کر لو۔ رب العالمین ازل توں تو رات دن بنائے نیں، راتاں وی تیریاں نیں، ایہہ دن وی تیرے نیں، انہاں دا مالک توں ایں، خالق توں ایں، زندگی دین والا توں ایں، موت دین والا توں ایں، عزت دین والا توں ایں، ذلت دین والا توں ایں۔ اللہ چاہے تے مردے چوں زندہ پیدا کر دیویں، زندہ دے وچوں مردہ پیدا کر دیویں۔ اے مالکا، سارا کجھ مٹ جان والا اے، توں باقی رہن والا ایں۔ اللہ سوہنیا، رات دا وی مالک توں ایں، دن دا وی مالک توں ایں، پر اے ربا کیوں فرما رہیا ایں خاص دن یاد کرو؟ اللہ فرماندا اے، راتاں وی میریاں نیں، دن وی میرے نیں، پر جنہاں دناں چ میں خاص فضل فرمائے نیں، انہاں دناں نوں یاد کر لو۔ مفسرین فرماندے نیں، ایہدے توں پتہ چل گیا، اللہ فرما رہیا اے، شب قدر نوں یاد کرو، شب برات نوں یاد کرو، تے اوس رات نوں یاد کرو جیہڑی رات نبیاں دا سردار دنیا تے تشریف لے کے آیا اے۔ اس لئی حضرت وقار اسی کہہ سکنے آں، اللہ دا قرآن کہہ رہیا اے، میلاد والی رات نوں یاد کریا کرو، میلاد والے دن نوں یاد کریا کرو، کیونکہ کائنات دا والی آیا اے، اللہ دا حبیب آیا اے۔ اج تے دھیاں وی خوشیاں پیاں کردیاں نیں، اج سانوں زندہ دفن کرنا کوئی نہیں کسے، اج سانوں عزتاں دین والا آ گیا اے، اج ساڈے وی رتبے دسن والا آ گیا اے۔ اج اوہ آیا اے جیہدے سامنے دھی نے آؤنا اے، اوہنے کھڑے ہو کے استقبال کرنا اے، لوکاں نوں دسنا اے، لوکو، دھیاں زحمت نہیں جے ہوندیاں، بلکہ محمد لئی رحمت ہوندیاں نیں۔ اے لجپال نبی آیا اے، میرا کریم نبی آیا، دھیاں نوں لوکاں نے رحمت سمجھیا اے۔ اج اوہ دھیاں وی کہہ رہیاں نیں، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں نیں راتاں۔ مل کے کہو نا، مک گئیاں نیں راتاں کالیاں، او چن چڑھیا آمنہ دے لال دا۔ اوہ ویلا یاد کرو حضرت وقار، جدوں دھیاں جیہدے گھر پیدا ہونیاں، اوہدا چہرہ کالا پے جانا، اوہنوں موت پے جانی۔ میرے گھر دھی پیدا ہو گئی اے، میرا کریم نبی آیا، رحمت للعالمین آئے، شفیع المذنبین آئے۔ میرے آقا نے فرمایا، لوگو، جیہدے گھر اللہ دھی دیوے، سمجھو اللہ دی رحمت آ گئی اے، اللہ دا فضل آ گیا اے۔ اج اوہ دھیاں خوش ہوئیاں نیں، سوہنیا، اے مدینے والیا، اج توں آیا ایں، اج لوکاں سانوں سینے لانا اے۔ اج دھیاں رحمت بن کے آئیاں نیں۔ ماواں نوں لوک، بڈھیاں ہو جانیاں ماواں، زمانے والے نے گھروں کڈھ دینا، لوکاں نے دھکے دینے۔ میرا نبی آیا، فرمایا، او ظالمو، ماواں دھکے دین واسطے نہیں، ماں بڈھی ہو جاوے، خدمت کر لویا جے، اللہ جنت عطا فرما دینی۔ بڈھیاں ماواں کہہ رہیاں نیں، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں نیں راتاں کالیاں۔ اج قبلہ شاہ جی میلاد ہو رہیا اے۔ جدوں گھر جانا اے، لوکاں نے پچھنا، یار، اج نہر دے کنارے نبی دا ذکر ہو رہیا سی، اج محفل ہو رہی سی، اج شعیب ڈار دے ڈیرے تے نعتاں پڑھیاں جا رہیاں سن، درود پڑھیا جا رہیا سی، سلام پڑھیا جا رہیا سی۔ ساؤنڈ والے بھائی آ گئے نیں، اللہ برکتاں عطا کر دیوے۔ نقیب محفل آئے، سادات آئے نیں، علماء آئے نیں۔ او یارو، دسو تے سہی وجہ کی اے، ایہہ کیوں رونقاں نیں؟ اساں ایہہ کہنا، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں نیں راتاں۔ اور میں عرض کر دیواں حضرات، جدوں میرے نبی دا میلاد ہویا، سب توں پہلا بندہ، سب توں پہلا اوہ ملعون جنے دکھ کیتا اے، سب توں پہلے جنے ناخوشی دا اظہار کیتا اے، اوہدا ناں ابلیس اے۔ اوہ چیلے اوہدے آ گئے، کہن لگے، گرو جی، کی ہویا جے، اج روندے پئے؟ توجہ ہے نا؟ حضور آن لگے نیں، سب توں پہلے جیہڑا رویا اے، اوہدا ناں کی اے؟ شیطان۔ سب توں پہلے جیہڑا رویا، اوہدا ناں کی اے؟ انج جناب اوہدے چیلے اکٹھے ہو کے نا کہیا، استاد جی، کی بن گیا جی؟ کیوں اینا دہائیاں پئے دیندے او؟ کیوں روندے پئے او؟ اوہنے آکھیا، کجھ نہ پچھو۔ چیلے قدماں چ بہہ گئے، اوہناں پیر شیر کٹے، اوہنے آکھیا، بول تے سہی، بنیا کی اے؟ اس آکھیا، جو اوہ آ گیا اے جنے شفاعت کر کے ساریاں نوں جنت لے جانا۔ جنت لے جانا، لے جانا، لے۔ اج اوہ نبی آیا جنے ساریاں دی شفاعت کرنی اے تے جنت لے جانا اے۔ شیطان دے چیلے کہن لگے، گرو جی، کجھ کرو نا، تیرے اندر وی بڑی طاقت اے، بڑھکاں تے بڑیاں ای ماردا سیں، اج کجھ کر لے۔ کہن لگا، اج میرا وس نہیں چلدا۔ اوہناں جناب بڑا تڑایا، تھاپڑے مارے۔ ایہہ گرو ٹر پیا اے، اودھروں نبی دی آمد دا ویلا اے، ایدھروں شیطان چلیا اے۔ رب کائنات نے فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، جبریل، شیطان آ رہیا ای، خبردار، میرا نبی پاک اے، میرا نبی حبیب طیب تے طاہر اے، ایہدے نیڑے نہ جاویں۔ ایدھروں جبریل آئے، جھنڈے لے کے آ رہے نیں۔ اک جھنڈا مشرق وچ لایا، اک مغرب وچ لایا اے، اک جناب کعبے دی چھت تے لایا اے، بلکہ روایت دے اندر آوندا اے، اک جھنڈا اوتھے لایا اے جتھوں سورج نکلدا اے، اک اوتھے لایا اے جتھے سورج ڈبدا اے۔ میں عرض کرنا علم تخیل دے اندر، مولا، ایہہ جھنڈے لوان دا مقصد کی اے؟ قدرت دی آواز آئی، میرا نبی سارے ملکاں دا بادشاہ بن کے آ رہیا، تاکہ لوکاں نوں پتہ لگ جاوے، مشرق وی حضور دا اے، مغرب وی حضور دا اے، شمال وی حضور دا اے، جنوب وی حضور دا اے، ایہہ زمیناں وی حضور دیاں نیں، آسمان وی حضور دے نیں۔ ایہہ میرا نبی ساریاں دا نبی بن کے آ رہیا اے۔ کہو نا سبحان اللہ۔ ایدھروں جبریل امین آئے، ایدھروں شیطان ٹریا۔ حضرات، ایہدا ارادہ سی میں نبی نوں ہتھ لاواں۔ رب کائنات نے حکم فرمایا، جبریل۔ جبریل نے ٹھڈا ماریا، ٹھوکر ماری اے، ایہہ مکے چوں اڈیا تے عدن وچ جا پیا اے۔ اودوں دا جنہاں نوں ٹھڈا لگا اے، اودوں توں لے کے اج تک میلاد نہیں منا رہے۔ تے جیہڑے اودوں خوش ہوئے نیں، اج وی خوشیاں منا رہے نیں، اج وی کہہ رہے، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا۔ اچھا، میرے توں پہلے نا قبلہ شاہ جی وی بڑا پیارا بیان کر رہے سن تے نقیب محفل وی بڑا ای زور لایا بھئی تسی بولو، تے تسی حالی وی سارے بولے نہیں۔ میں عرض کرنا حضرات، ایہہ زبان کتھے استعمال کرنی جیہڑی حضور دی نعت نہیں پڑھ سکدی؟ توجہ ہے نا؟ جیہڑی حضرات وقار حضور دی نعت نہیں پڑھ سکدی، جیہڑا حضور دا ذکر نہیں کر سکدی، اوہ زبان کیسی زبان ہے؟ آؤ نا میرے نال مل کے آقا دی غلامی دے اندر حضور دے ثنا خوان بن جائیے، آقا دی صفت و ثنا بیان کر لئیے، حضور دا میلاد بیان کر لئیے۔ میلاد منان والا رب العالمین ہے، خوشیاں کرن والا جبریل تے میکائیل نیں۔ جھنڈے جبریل نے لائے نیں، تاں اسی جھنڈے لا رہے ہاں۔ تارے رب نے زمین دے قریب گھلے نیں، تاں اسی لائٹاں لا رہے ہاں۔ پتر رب نے ونڈے نیں، تاں اسی لنگر ونڈدے پئے ہاں۔ معلوم ہویا میلاد تے خوشیاں کرنا، ایہہ تے میرے رب العالمین دا طریقہ ہے۔ میلاد تے مبارک دینا جبریل دا طریقہ اے، میلاد تے چراغاں کرنا ایہہ رب العالمین دا انتظام اے۔ ہن جیہڑا وی میلاد کرن والا اے، اپنے رب دے طریقے تے پیا چلدا اے، جبریل دی سنت نوں زندہ پیا کردا اے۔ تاں ای اسی تے کہہ رہے ہاں، نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا، نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا، ہر تھاں سویرا ہو گیا، کملی والا آ گیا، ہر تھاں سویرا ہو گیا۔ حضرات وقار، شیطان بڑا رویا اے، معلوم ہویا جیہڑا رون والا شیطان اے، جیہڑا خوشیاں کرن والا اے، اپنے نبی دا غلام اے۔ ایہہ تے دو گروہ بن گئے نیں۔ جدوں میرے نبی دی آمد ہوئی، خوشیاں منان والے مصطفیٰ دے غلام نیں، تے ناخوش ہون والے شیطان دے غلام نیں۔ شیطان نے تھوڑا ونڈ کر چھڈی اے۔ اوہ جیہڑا خوش نہیں ہو رہیا، سمجھے میں شیطان دی اولاد ہاں۔ جیہڑا خوش ہو رہیا، سمجھے میں نبی دا غلام، نبی دا غلام ہاں۔ سیدہ آمنہ، طیبہ، طاہرہ، عابدہ، زاہدہ، راقیہ، رقیہ، سارے جہان دیاں ماواں جنہاں دی عظمت توں قربان نیں۔ سیدہ آمنہ فرماندیاں جے، میلاد دی رات آ گئی، رات دا پچھلا پہر گزر رہیا اے، تہجد the time نیڑے آ رہیا اے، نوری تارا چڑھیا اے، اودھروں آمنہ دی گود وچ اللہ دا حبیب تشریف لے آیا۔ حضور تشریف لے آئے نیں۔ سیدہ آمنہ فرماندیاں جے، دروازہ بند اے، پر میں حیران اودوں ہوئی جدوں دراز قد عورتاں اندر داخل ہو گئیاں نیں تے نال انہاں دے خوبصورت نوجوان لڑکیاں نیں۔ میں پچھنی آں، تسی کون ہو؟ جواب دیندیاں نیں، میں انسانیت دی روحانی اماں حضرت اماں حوا واں۔ کوئی کہہ رہی اے میں حضرت آسیہ واں، کوئی کہہ رہی اے جیہدی نشانی صفا تے مروہ رب نے قیامت تک باقی رکھی اے، میں اسماعیل نبی دی ماں حضرت ہاجرہ واں۔ توجہ حضرات، مل کے کہو سبحان اللہ۔ کوئی کہہ رہی اے میں حضرت عیسیٰ دی والدہ حضرت مریم سلام اللہ علیہا۔ حضرات وقار، آمنہ فرماندیاں نیں، کیویں آئیاں او؟ حضرت آمنہ نوں کہن لگیاں نیں، آمنہ، ایہہ ویلا پریشانی دا نہیں، ایہہ ویلا حیرانگی دا نہیں۔ اج اللہ دا حبیب آ رہیا اے، جگ دا طبیب آ رہیا اے، نبیاں دا سردار آ رہیا اے، امت دا غمخوار آ رہیا اے۔ اساں تے اوہدیاں دائیاں بن کے آئیاں واں، اساں اوہدیاں دائیاں بن کے آئیاں، خدمت کرن لئی آئیاں واں۔ حضور آ رہے نیں، رحمت للعالمین آ رہے نیں۔ مکے دی فضا دے اندر ایہہ ترانہ پڑھیا جا رہیا اے، نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا، ہر تھاں سویرا ہو گیا۔ جبریل آ گئے، میکائیل آ گئے، جھنڈے لائے، نالے مبارکباد دتی اے۔ ہن ہویا کی، حضرت سیدہ آمنہ فرماندیاں نیں، کسے پچھ لیا، اے سیدہ، کی ویکھیا جے جدوں حضور آئے نیں؟ سیدہ آمنہ فرماندیاں جے، ایہہ پچھو کی نہیں ویکھیا؟ اللہ اکبر۔ کی نہیں ویکھیا؟ میں بڑے بڑے نظارے ویکھ لئے نیں، بڑے بڑے معجزات ویکھ لئے نیں۔ میں ایہہ وی ویکھیا اے کہ حضرات وقار، آسمان دے تارے زمین تے آ رہے نیں۔ میں ایہہ وی ویکھیا اے کسریٰ دے محل دے 14 کنگرے ڈگ گئے نیں۔ میں ایہہ وی ویکھیا اے جدوں حضور آئے نیں، سارے بت زمین تے منہ دے بل ڈگ گئے نیں۔ سبحان اللہ۔ یمن دے اندر آتشکدہ جیہڑا ہزاراں سالاں توں جلدا پیا، حضور آئے نیں، اوہ وی اچانک بجھ گئے، اوہ وی بجھ گیا اے۔ گویا اعلان ہو رہیا اے، اج اوہ آیا اے جیہدے آؤن نال بتاں نے ڈگ پونا اے۔ تہاڈی ہلی وی ڈھلی، سبحان اللہ۔ اج اوہ آیا اے جیہدے آؤن نال بتاں نے ڈگ پینا اے۔ اج اوہ آیا اے جنے آتشکدے بجھا دینے نیں۔ اج اوہ آیا اے جیہدی حکمرانی مشرق تے مغرب اندر ہونی اے۔ ایسا عظمتاں والا آ گیا، ایسا عظمتاں والا آیا، گویا اعلان ہو رہیا جی آیا، سلطان عرب دا اج آیا، سلطان عرب دا جی اج آیا۔ سلطان عرب دا جی اج آیا، سلطان آیا، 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 اج آیا، سلطان عرب دا جی اج آیا، سلطان عرب دا بن مالک باہروں بر دا جی اج آیا۔ سبحان اللہ، سبحان اللہ، حضور آ گئے۔ اور یہ میلاد ہے، یہ کیا ہے؟ اچھا، اگر اجازت ہوئے تو اک جملہ شاہ جی عرض کر دیاں۔ سیدہ آمنہ فرماندی نا، حضور آئے میری گود دے اندر۔ تے دنیا دار حضرات وقار، اے امام الانبیاء دی شان ہے۔ سیدہ آمنہ فرماندیاں نے، میرا نور نظر لخت جگر میری گود چ آیا ہے۔ آندیاں میرے حبیب نے، لجپال کریم نے، سیدہ آمنہ دے نور نظر نے سجدہ کیتا ہے۔ زور سے سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ہن پچھو سبحان اللہ کیوں کہلوا رہے ہیں؟ دنیا تے کوئی ایسا بچہ ہے جیہڑا آؤندیاں سجدہ کر کے لوکاں نوں دسے، لوکو میں پاک ہاں؟ او جیہدی والدہ 40 دن تک پاک نہیں ہو سکدی، او آپ کیویں پاک ہے؟ بولو، بولو۔ 40 دن تک حضرت وقار نہ نماز پڑھے، نہ روزہ رکھ سکدی ہے، نہ قرآن نوں ہتھ لا سکدی ہے، نہ حرم شریف دے اندر جا سکدی ہے۔ پر میں صدقے جاواں، میرا کریم نبی آیا ہے، لجپال نبی نے آؤندیاں سجدہ کیتا ہے۔ زمانے والیاں نوں دسدا ہے، او لوگو، میں وی پاک ہاں، میری اماں آمنہ وی پاک ہے۔ میں وی پاک ہاں، میری اماں وی پاک ہے، بلکہ میرا امام فرماندا ہے، صبح و طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ کہندے نے، نہیں جی، حضور دے والدین معاذ اللہ مومن نہیں سن۔ میں عرض کرنا حضرات، جس پیٹ دے اندر حضرت یونس 40 دن رہن، قدرت دی آواز آندی ہے۔ مفسرین نے فرمایا، جیہڑی مچھلی دے پیٹ دے اندر حضرت یونس رہے نے، اللہ نے اوہنوں وی جنت عطا کرنی۔ او مچھلی وی جنتی ہے۔ جے حضرت یونس مچھلی دے پیٹ اندر رہن، اللہ اوہنوں جنت عطا کردا ہے۔ جیہڑے شکم دے اندر نبیاں دا تاجدار رہوے، پھر عقیدہ اعلیٰ حضرت دا مننا پینا۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ۔ اچھا، حضور نے آؤندیاں سجدہ کیتا ہے اور اس بات دی گواہی ہے کہ حضور طیب تے طاہر بن کے آئے نے، کامل تے اکمل بن کے آئے نے، بلکہ طاہر تے مطہر بن کے آئے نے۔ حضور ایسے طاہر نے، نرے آپ طاہر نہیں، قدم زمین تے لگے، رب نے ساری زمین نوں ہی پاک کر چھڈیا۔ اچھا، ذوق ہے۔ سیدہ آمنہ طیبہ طاہرہ دی گود پاک وچ حضور آ گئے تے میرے مرشد کریم سلطان العارفین، سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ، مہاراجے دے ٹبے بہہ کے جدوں ایہہ روایت پڑھی تے آپ دی تصور دے اندر او منظر آیا جدوں حضور آ رہے۔ تے اودوں میرے مرشد کریم فرماندے نے، بے بسم اللہ اسم اللہ دا، ایویں گہنا پھاڑاں نال شفاعت او سرور عالم۔ رساں، ہوں میں قربان، اوہناں تے میرا مرشد باہو، جنہوں ملیا نبی سہارا۔ حضور آ گئے نا، کریم نبی تشریف لے آئے نیں۔ بات نوں اختتام ول لے چلیے حضرت وقار۔ الحمدللہ۔ اور میں اک مسئلہ، قبلہ شاہ جی موجود نیں، ساڈا چھوٹا بچہ وی ہے، ویر وی ہے، موجود نیں۔ میں ایہہ مسئلہ عرض کر دیاں، اگر کسے نوں پچھو نا کہ حضور دی آمد تے خوش ہیں یا نہیں، جے تاں آکھے میں خوش نہیں، سمجھو دائرہ اسلام توں نکل گیا، اوہدے اندر ایمان نہیں، کیونکہ نبی دی آمد تے ساری کائنات خوش ہے، جیہڑا نہیں خوش اوہ شیطان ہے۔ اس لئی ایہہ مسئلہ تسی پچھ لیا کسے نوں، اوہنوں کہنا ہے بھئی خوش ہیں یا، خوش ہیں یا؟ تے جیہڑا آکھے میں حضور دی آمد تے راضی نہیں، اوہنوں آکھ فیر اپنے ایمان دا دھیان کر، تیرے اندر تے ایمان ہی کوئی نہیں، کیونکہ اللہ دی ذات توں لے کے اللہ دی ساری مخلوق خوش ہے۔ تے جیہڑا حضور دی آمد تے خوش نہ ہووے، اوہ کدی مسلمان ہو سکدا؟ مسلمان اوہی ہے جیہڑا نبی دی آمد تے خوش وی ہے تے خوشیاں کردا وی پیا ہووے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ کرم فرمائے۔ ایہہ بات ہی اک دن حضرت موسیٰ علیہ السلام نے، حضرت عیسیٰ علیہ السلام دے کول 40 عیسائی آ گئے تے اوہناں کہیا سی، حضور اسی ایہہ پڑھدے پئے آں انجیل دے اندر کہ اک نبی بڑی شان والا ہے، اوہ بڑا درختاں نوں حکم دیوے گا تے اوہ ٹرنا شروع کر دین گے، پتھراں نوں حکم دیوے گا تے اوہ کلمہ پڑھن لگ پین گے، آسماناں دا چند توڑے گا، ڈبیا سورج واپس موڑے گا، انگلاں چوں چشمے چلا دیوے گا، سب توں بعد وچ آوے گا تے سب توں پہلے جنت جاوے گا۔ آیا ساڈا نبی بعد وچ نے، لیکن جنت دا دروازہ سب توں پہلے حضور نے کھولیا۔ حضور نے، حضور نے۔ اوہ سارے اکٹھے ہو کے گئے، اوہناں آکھیا، حضور ایہہ دسو، تسی اوہ نبی ہو؟ حضرت عیسیٰ علیہ السلام دے منن والے حواری کہن لگے، تسی اوہ؟ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا، ایہہ ساریاں صفتاں سبحان اللہ، میں اوہ نہیں۔ میں اوہ نہیں جیہدیاں ایہہ صفتاں نیں۔ تے حضور فیر اوہ کون نیں؟ حضرت عیسیٰ فرمان لگے، اوہ نیں جنہاں آخر چ آؤنا ہے، پر میں وی اوہناں دی نبوت اور رسالت دا اقرار پیا کرنا واں، میں وی اعلان پیا کرنا واں، سوہنیا توں ساڈا وی نبی بن کے آیا ایں، ساڈا وی سردار بن کے آیا ایں۔ اس لئی حضرت وقار امام الانبیاء سارے نبیاں دے سردار، سارے نبیاں دے امام نیں۔ آپ آ گئے نیں، نبوت دا دروازہ بند ہو گیا، رسالت دا دروازہ بند۔ ہن قیامت تک کلمہ وی حضور دا، کتاب وی حضور دی، نظام وی حضور دا، دستور وی حضور دا، شریعت وی حضور دی۔ حضور، حضور، حضور۔ اسی خوش قسمت ہاں جنہاں نوں رب نے آخر الزمان نبی عطا فرمایا۔ کنتم خیر امۃ اخرجت للناس۔ اسی اس دے مصداق الحمدللہ اللہ دی عطا نال اسی وی ایہدے وچ شامل ہاں۔ اور قبلہ شاہ جی، ایہہ وی ساریاں چیزاں سمجھن واسطے وی عقل تے ایمان دی ضرورت ہوندی ہے۔ دولت ایمان دی ہووے نا، تاں گلاں سمجھ آؤندیاں۔ اوہ کسے بندے قرآن پڑھیا سی، تے اک دن جدوں وی نماز پڑھے، اکلی نماز پڑھے۔ اوہنوں کسے شاہ جی ورگے اہل علم یا صاحب علم، کسے علامہ صاحب پچھیا، او توں جدوں وی پڑھنا ایں، این منے جا کے بسترا وچھا لینا ایں تے جا نماز ڈاہ کے پڑھنا ایں، توں ایہہ کی کرنا ایں؟ اوہنے آکھیا، جی میں آپ نہیں کر رہیا، قرآن آہندا اے کلیاں پڑھیا کرو۔ اس آکھیا، میں تے 114 سورتاں پڑھیاں نیں، میں تے قرآن چ ایہہ نہیں پڑھیا بھئی اللہ دا قرآن آکھے بھئی تسی کلیاں پڑھو۔ اوہنے آکھیا، تساں ایہہ نہیں پڑھیا، ان الصلاۃ تنہی، تنہا پڑھو، اللہ دا قرآن کہہ رہیا۔ اوئے اوہنے آکھیا، کملیا بہہ جا، اللہ فرماندا اے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ اللہ فرماندا اے، تنہا دے معنی اکلیاں نہیں، روکنا اے۔ اللہ فرماندا اے، نماز برائیاں تے بے حیائیاں توں روکدی اے۔ ملا جیہڑا بنا استاد پڑھے ایہو جیہے ترجمے کردا اے، تے جیہدے دل وچ رتی ایمان دی نہ ہووے، اوہنوں نہ قرآن سمجھ آؤندا اے، نہ نبی دا فرمان۔ فرمان، فرمان، فرمان۔ میلاد والے اللہ دا قرآن وی سمجھیا، سوہنے نبی دا فرمان وی سمجھیا۔ اللہ تعالیٰ اس محفل نوں کامیاب فرمائے اور اپنی بارگاہ چ قبول فرمائے تے شعیب بھائی دا ایہہ انتظام قبول کرے۔ شاہ صاحب تشریف لے آئے، اللہ تعالیٰ انہاں دا آنا ساڈے واسطے ویسے برکت بنائے۔ وآخر دعوانا والحمد للہ رب العالمین۔ ہن کھڑے ہو کے تے صلاۃ والسلام دا نذرانہ پیش کرو۔